السلام علیکم دوستو، میں ہاں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے ٹائم ہو گیا تقریباً کوئی 8:15 بجے دا تے اج دن ہے منگل دا تے تاریخ ہے 3 جون 2025۔ تے اج دی ویڈیو توں کرنے آں آغاز۔ تے اج دی ویڈیو وچ اسی تہانوں انشاءاللہ نا وکھسائیں اپنی قربانی، اس توں بعد اک ککڑی جیہڑی سانوں لبھی او تہانوں وکھسائیں، اس توں بعد اسی تہانوں وکھسائیں طوطے، تے طوطیاں واسطے تے ککڑی واسطے اسی اک لیا پنجرا، او وکھسائیں۔ تے ہن آ گیا چاچا سلیم ساڈا دودھی، اور اسی اس کول دودھ لے رہیے تے بعد تہاڈے نال گل بات کریندے آں۔ تے چاچا سلیم کولوں دودھ لے رہیا، ہن چاچا سلیم گیا الگ، تے ہن اسی چلے آں باہر۔ تے تہانوں نا دانی مغل دی نا ایہدی وی قربانی وکھیندے آں، تے نال جیہڑا باہر وی آئی پی ماحول بنیا، بڑا پیارا موسم بنیا، او تہانوں وکھیندے آں۔ آہ دانی مغل دا بکرا، دانی مغل تھوڑا اگے کریں۔ اے آ جا بھائی، آ جا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دانی مغل دا بکرا، تھوڑا جیہا ہور اگے کریں۔ اے ہن پورا آئی بکرا بھائی ویڈیو دے وچ۔ اے دانی کتنے دے لئی؟ کنے دی؟ 80,000 دا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ چل بھائی باہر لے چل باہر، میں وی آوندا پیا۔ دانی کھلو، میں 1 منٹ ویڈیو بناون دے۔ تے اسی ہن چلے آں باہر۔ باہر دا تہانوں وی آئی پی ماحول وکھانا۔ اج ساڈے کول آئے ہن بدل تے ماشاءاللہ بڑا ہی ٹھڈا موسم بنیا وا۔ تے اس توں بعد اسی جانا ہے کم، تے اس دی ویڈیو اسی کون بنا سکساں کیونکہ اوتھے ہے پابندی ویڈیو دی۔ تے اس توں بعد جناب جیہڑا نا تہانوں ہن سارا ماحول وکھاندے آں۔ تے ساڈی قربانی تے پنجرا جیہڑا نا او وی تہانوں اسی آ کے وکھسائیں کیونکہ ہن ٹائم نہیں ہے۔ اے باہر دا بڑا خوبصورت وی آئی پی ماحول، بدل بنے ہن۔ تے اے دانی مغل دا بکرا، دانی مغل پیا آہدا 80,000 دا اسی لیا، ماشاءاللہ۔ واہ واہ، سوہنا بکرا، قد کاٹھ والا بکرا، تھوڑا جیہا نا لسا ہے، تے باقی نا قد شد صحیح ہے، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نصیب کرے تے اللہ تعالیٰ نے قبول کرے۔ تے ایدھر سیرم جیہڑا او لگا ہویا کرکٹ کھیڈن۔ اچھا جی، تے آ اے ساڈا بکرا، اے جیہڑا، تے آ والا ارلا، اے ڈب کھڑا با۔ تے اے تاں ترٹ ویسی۔ آیا من پیا دا۔ اے ماشاءاللہ 43,000 دا ساڈا آیا۔ اک او کھلوتا پراں، آ اُتے کر کے قد نال، او وی 43,000 دا آیا۔ تے اک او بھیڈ دا لیلا، اس the rate پچھدے آں بھلا اے کتنے دا آیا۔ اک واری آ ٹاں ٹاں بند ہو لوے نا۔ پرانا لوہا ویچ، لالن دیاں چپلاں ویچ، وت ویڈیو بنانا۔ تے او سامنے مغلاں دے نا ترے بکرے نیں۔ تے او ساڈے مرغے چگدی ودی۔ اے بکرا ودا۔ تے اتوں بارش آ گئی۔ تے باقی اسی ہن چلے آں کم، اودوں آ کے بعد انشاءاللہ باقی تہانوں پنجرا وکھانے آں، طوطے وکھانے آں تے باقی سارا ماحول وکھانے آں۔ تے اچھا تے دوستو، جویں ہی میں تہانوں آکھیا بھائی اسی چلے آں کم، تے کم تے جی گئے کوئی نہ، نال ہی نا بارش شروع ہو گئی۔ تے ہن نا کوئی تھوڑی بہت پہلے موٹیاں کݨیاں آئیاں نیں، تے ہن جیہڑا نکیاں نکیاں کݨیاں لگیاں نیں، بوندا باندی لگی ہے، تے ٹھڈی ہوا جناب گھلی ہوئی، تے بڑا وی آئی پی ماحول بنیا۔ کالے سا بدل ہے نا، تے ادھر جناب پریشر ککر دا ربڑ لوا لوا گیا۔ تے میں آکھیا چلو بینڈ توں پہلے جیہڑا تہانوں بارش دا تھوڑا جیہا ماحول وکھائی ونجیے۔ باقی بات اسی کرنے آں کم، تے ویڈیو تے کوئی نہ بنسی۔ جوسر مشیناں، گرائنڈر مشیناں ٹھیک کرا لو، جوسر دے جگ ٹھیک کرا لو۔ اک تے پھیری والا بڑا سر کھادا ہویا، اگے کوئی دیہاڑ وچ سکون آ گئی تے انہاں نوں پولیس جیہڑا نا نپیا شپیا، تے اس توں پچھے جیہڑا نا چوں پنجاں نپیا نے تے باقی جیہڑے نے سکون وچ آ گئے۔ اے ہن وت جیہڑا نا کھل گئے۔ وت انہاں بڑا تنگ کیتا ہویا، ساری دیہاڑ جیہڑا ٹاں ٹاں لگی رہندی۔ آئے دے چاچے نذیر دیاں اے سوہنیاں سوہنیاں بکریاں تے نکے نکے لیلے۔ تے ایدے عثمان بھائی دا لیلا۔ اے بھائی میزا، کجھ چاچے نذیر دیاں بکریاں ایدے ودیاں نیں، ترے ایدے ودیاں نیں تے کجھ او اودے ودیاں نیں۔ بڑے سوہنے سوہنے نے پٹھورے ہن۔ اے تسی ویکھ رہے ہو۔ اس توں بعد ہک بکری اے کھلی تے دو نا اے موٹر سائیکل دے اولے پر کھلوتیاں۔ ہک آ ہور نال رل آئی۔ اے جی ساڈا پانی والا رکشہ آ گیا۔ اچھا تے دوستو، اسی جیویں کہ تہانوں دسیا کہ کم جانا تے کم توں ہو کے اسی آ گئے ہاں۔ تے ہن اسی اندر چلدے ہاں تے تہانوں وکھاندے ہاں پنجرا تے نال جیہڑا نا بکرا وکھاندے ہاں صحیح تفصیل نال۔ اے بیٹھے نے ساڈے طوطے، انہاں طوطے نوں ادھر شفٹ کرنا۔ اے طوطے نے۔ اے ساڈے گھر دا ہک کمرہ، اے پیا سولر والا کولر تے اس توں بعد اے ساڈا ہے برانڈا۔ اے آ گئی ساڈی گیس والی تندوری۔ تے آ ہے ساڈی گیلری۔ او سامنے کھلوتا ساڈا بکرا۔ آ ہے ساڈی گیلری۔ اے میرا دل ہے ہن ہی جیہڑا نا اوہنوں شفٹ کیتی وینا طوطے نوں ایہدے وچ نا، تھوڑے کھلے رہسن، آزاد رہسن۔ آ ہے ساڈا پنجرا۔ ہک میں تہانوں ہک پنجرے دکھانا آ اے، دوجا پنجرا دکھانا آ اے۔ آ اے ماشاءاللہ ساڈا بکرا۔ آ باقی گند ولوڑ پیا، او میری پئی ویل چیئر تے آ اے پنجرا۔ اے تسی ویکھ رہے ہو پنجرا، پنجرے دے دو خانے، پرلے خانے ککڑی لگی دی، اورلے وی انہاں طوطے نوں ہن میرے دل شفٹ کر چھوڑے نے۔ اے بکرا۔ باہر ہور وی بکرے آ گئے۔ اج تے بکرے بکرے ہو گئے۔ نہیں، اے تے دوجے، اے تے جڑا نے۔ موئیدا، موئیدا۔ صاحب، موئید۔ بات تو سن۔ اے بکرا تے بکرا میرا منہ چمن لگ گئی۔ اے۔ تے بکرا جیہڑا نا، میں او اتھے گیٹ کول ونج کے بیٹھا تے بکرا میرا منہ چمن آ گیا۔ ہن طوطے جیہڑے نے او شفٹ کریندے آں اس پنجرے دے وچ۔ تے نالوں نال تہانوں وکھانے آں صورت حال اتھے جیہڑا طوطے۔ اے دسنا، اس پچھے توں پکڑو۔ اج طوطے جیہڑے نا آزاد کروں ہاں، یعنی کھلے کروں ہاں۔ اگے شودیاں دا پنجرا تنگ تے بڑے اوکھے ہوندے۔ اج انہاں نوں وڈے پنجرے چ منتقل کرنے۔ پنجرا لیا تے دو ترے دیہاڑے ہو گئے، لیکن مینوں ٹائم نہیں لگدا تھا اس پاسے آن دے۔ ایسی کوئی زندگی۔ ایک قابو آ گیا۔ چلو، ہن سوکھے تے کھیڈو کودو۔ اک تاں نپ لیا، ہن دوجا نپن لگے۔ کجھ نہیں ہوندا۔ ترے منتقل ہو چکے، ذرا نیچے، تھوڑا پیچھے ہو جاؤ، پیچھے ہو کے ادھر دکھاؤ۔ ترے دے وچ منتقل ہو چکے، ہن جیہڑا چوتھے دی واری، بچے دی واری۔ ہن بچہ پتہ نہیں کیا کرنا۔ بچہ قابو آ گیا تے اے چوتھے دی منتقل ہو گیا۔ امی۔ جی بھائی۔ وہ جاؤ بھلا، میرے لیے پوچھ جاؤ کہ ان کی ڈولی کدھر ہے؟ ویڈیو سٹاپ بھائی، ویڈیو سٹاپ کر دوں؟ سٹاپ۔ اچھا، اسی ایہہ نیچے بیٹھ جاؤ۔ ضرار ساڈا کیمرہ مین ہے تے ایہہ اسی نا انہاں دے باجرہ دے ڈبی لا دتی۔ ہن اک ہور ڈبی ہے، اوہ اساں اس ٹائم خیال نہیں کیتا تے اوہ ضرورت دی کم لے ونی ہے۔ اس ٹائم اوہ سٹ بیٹھے۔ ہن فی الحال پانی واسطے نکی ڈبی نال کم چلیندے آں تے بعد جیہڑا نا اوہ ڈھونڈنے آں، جے لبھ گئی تے ٹھیک ہے، نہ لبھی تے بعد جیہڑا نا کوئی نویں لے آندے آں۔ ہن باجرہ شاجرہ پا دتا۔ ہاں بھئی، سکھی ہو؟ اچھا تے دوستو، ایہہ اسی انہاں دے نا دانے آلی وی لا دتی تے اس توں بعد ڈولی وی لا دتی تے ایہہ طوطے نا، ایہہ ہن سوکھے ہو گئے، کھلی جا بن گئی نی، کھلے جیہڑے نا کھیڈسن کھلسن۔ ہن انہاں دے واسطے نا اک تے وچکار کر کے نسائی ہوئے ہوندا ہینگر جیہا، تے اس دے اُتے بہہ کے نے جھوٹے شوٹے لیندے رہندے نے تے بڑے سوکھے رہندے نے۔ تے اوہ لسائی، اس توں بعد ہن پانی آلی ڈبی دوجی ڈھونڈنی ہے بھئی جی، اک ہے ساڈے کول۔ تے اوہ اگے اسیں سٹی آئی چا، پنجرہ ہی نکا، اوہدے وچ جیہڑا نا جا تنگ ہو گئی ہے۔ اس دے وچ توں سٹی آئی چا، اوہنوں ڈھونڈنے آں، جے لبھ گئی تے ٹھیک، جے نہ لبھی نا تے ایہہ وی بات ہے نا کہ نویں لے آنے آں۔ تے ٹھیک ہے، اج دی ویڈیو اتھے ختم کرنے آں۔ تے امید کرنے آں تہانوں پسند آئی ہوسی، پسند آئی تے ویڈیو نوں لائک، شیئر تے کمنٹ شمنٹ کر دیوے تے نویں ویڈیو واسطے چینل نوں سبسکرائب کر لوے۔ تے ایہہ ضرار ہے ساڈا کیمرہ مین آئی۔ ضرار ادھر آؤ، ادھر آؤ، ادھر تمہاری فوٹو صاف نہیں آ رہی، ادھر کھڑے ہوئیے۔ ایہہ ضرار، ایہہ ساڈا کیمرہ مین آئی۔ تے ہن ضرار چلا، ٹھیک ہے ضرار، اللہ حافظ۔ اللہ حافظ۔